الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وبارك وسلم ثم صل عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. اور یقیناً اللہ تعالیٰ نے محبوب بنا دیتا ہے تھوڑے واسطے ایمان نو اور مزین کیتا اس نو تواڈے دلاں دے اندر اور ناپسند بنایا تواڈے واسطے کفر نو اور فسق اور نافرمانی نو
لوگ ہدایت یافتہ نے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جو مقام ذیشان میں تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26واں سپارے دا رکوع 13واں، سورت دا نام حجرات، سورت دا رکوع پہلا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ دوستو اور بزرگوں، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرنا چاہنا۔ اونا دا ایمان، فضائل اور شہادت موضوع بہت طویل ہے، بہرحال جو اللہ نے توفیق عطا فرمائی میں کوشش کراں گا او بیان کراں۔ اور خالق کائنات کولوں دعا ہے کہ اللہ منو صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، سامعین نو سن کے مجھ سمیت اللہ رب العزت عمل دی توفیق عطا فرمائے۔ صاحبوں اور ساتھیوں، تسا رب دا قرآن بھی سنیا تے رب دے قرآن دا ترجمہ بھی سنیا ہے، تے عنوان دا پتہ بھی تانوں چل ہی گیا ہے۔ آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت مکی زندگی دے اندر نبوت دے 6 سال گزار لے تے ویکھیا کہ دن بدن مکے دے کافراں اور مشرکاں دی طرفوں ظلم دیاں آندیاں اٹھ رہیاں نے، ستم دے پہاڑ ٹوٹ رہے نے، دکھاں اور پریشانیاں دے طوفان اٹھ رہے نے، تے میرے چند ایک ساتھی کفر دی طاقت دے سامنے بے بس نے،
نماز چھپ کے پڑھی جا رہی ہے، عبادت چھپ کے کیتیاں جا رہی نے۔ ابو جہل اینڈ کمپنی جدوں چاہتی ہے اور جو چاہتی ہے پابندی عائد کر دیندی ہے، نافذ کر دیندی ہے۔ کدی کہندے نے کہ تانوں بیت اللہ دے اندر نماز نہیں پڑھن دینی، اور کدی کہندے نے کہ زمزم دا پانی نہیں پین دینا۔ اگر کوئی کلمہ پڑھ لیندا تے او دیاں لتاں دے اندر رسیاں بن کے انہوں نوکیلے پتھراں تے کسیٹیا جا رہا ہے۔ ان حالات دے اندر اور بے بسی دی حالت دے اندر میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی نظر مکے دے دو جواناں تے پئی ہے۔ اللہ اللہ اللہ، ایک عمر بن ہشام ہے یعنی ابو جہل، دوسرا عمر بن خطاب ہے۔ دعا کیتی، اے اللہ انہاں دو جواناں دے وچوں مینوں ایک جوان عطا کر دے۔ حضور علیہ السلام دی زبان مبارک چوں مبارک وقت دے اندر نکلی ہوئی دعا عمر فاروق دے حق اندر مقبول و منظور ہو گئی۔ اللہ اللہ اللہ، اے مالک الملک، اگر موسیٰ نے ہارون منگیا تے اللہ تو دے دیتا، اگر ابراہیم نے اسماعیل منگیا اللہ تو عطا کر دیتا، ابراہیم اور اسماعیل نے محمد مصطفیٰ منگیا اللہ تو عطا کر دیتا۔ مولا مینوں انہاں دوواں دے وچوں ایک چاہیدا، میرے مصطفیٰ کہہ رہے ہیں اللہ انہاں دوواں دے وچوں ایک چاہیدا۔ اے روایت احمد اور ترمذی دی ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام تو روایت کر دینے کہ دعا نبی پاک علیہ السلام نے کی دعا کیتی ہے کہ اے اللہ ابو جہل بن ہشام یا عمر بن خطاب دے نال اسلام نو عزت عطا فرما۔ اگلے دن عمر فاروق نے اسلام قبول کر لیا اور مسجد حرام دے اندر علل اعلان نماز ادا کر دیتی ہے۔ مصطفیٰ منگدا تے رب کولوں منگدا، اور میرے ویر میرے بھائی اللہ تو علاوہ اے تو پتا چلدا کہ کسے کولوں منگنا نہیں منگنا۔ ادھر دعا ہوئی ہے ادھر مستجاب ہو گئی ہے۔ نبی علیہ السلام نے اللہ کو دعا منگی تے اعلیٰ چیز منگی، ناقص چیز نہیں منگی۔ تے حضرت موسیٰ علیہ السلام دعا کر رہے نے، دعا مانگ رہے نے۔ اللہ اللہ اللہ، توجہ نال سماعت فرمایا جے رب دا قرآن۔ اللہ اعلان کر رہے نے، موسیٰ علیہ السلام دعا کر دینے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی۔ موسیٰ علیہ السلام دعا کر دینے، اے اللہ میرا سینہ کھول دے، میرا سینہ کھول دے، میرا کام آسان کر دے اور میری زبان دی گرہ کھول دے تاکہ لوگ میری گفتگو نو سمجھ سکن اور میرے خاندان دے وچوں میرے پائی ہارون نو میرا وزیر اور رفیق بنا دے۔ اللہ اللہ اللہ، اے دعا ہو رہی ہے۔
تے ہن ابراہیم اور اسماعیل علیہ السلام دعا کر رہے ہیں ربنا وابعث فیہم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ خالق کائنات اعلان فرماندے نے اللہ نے دعا قبول کر لی ہے اور دعاواں دا ثمرہ محمد مصطفیٰ عطا کر دیتے نے۔ میں صدقے قربان جاواں تے میرے ویر میرے بھائی آئیے نظر آ ایک عربی دا شاعر بات بڑی پیاری کہندا کہندا بشارت عیسیٰ و وعظ الکلیم بشارت عیسیٰ و وعظ الکلیم دعا الابراہیم عند الحتیم وکل النبیین والمرسلین بہ بشروا ومنذ عصر قدیمی۔ میرے ویر میرے بھائی دعا منظور ہوئی ہے، عمر تلوار میں آنچو کٹ کے چل پیندے نے، چہرہ لال پیلا ہو گیا تے 100 اونٹ دے انعام دا بھی لالچ عمر آ رہا عمر ابو جیل بھیج رہا اللہ اکبر اللہ اجے اسلام قبول نہیں کیتا 100 اونٹ دا لالچ ملیا عمر تینوں 100 اونٹ ملے گا اچھا میں کرنا کی ہے ابو جہل کہندا تو محمد مصطفیٰ دی گردن تن تو جدا کرنی ہے تو سر لے کے آنا استغفر اللہ معاذ اللہ۔ جس ویلے جناب عمر نو اے پتا چلیا اس وقت اجے اسلام قبول نہیں کیتا اجے دور جہلیت دیاں گلاں نے اجے عمر بن خطاب نے اللہ اکبر اللہ جس ویلے اے بات دا پتا چلیا دل دے اندر لالچ آیا کہندے نے ہاں ہاں اے کام میں کراں گا۔ جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم کی طرف جا رہے ہیں تے رستے دے اندر ایک صحابی ملتے ہیں جنہ دا نام ہے نعیم۔ کی نام ہے؟ نعیم نامی صحابی ملتے ہیں تے او پوچھتے ہیں عمر کدھر جا رہے ہو؟ کہندا آج اس دا سر لین واسطے جا رہے ہیں جدے نال اسلام قائم ہے اور میں محمد نو قتل کرنے واسطے جا رہے ہیں معاذ اللہ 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 میرے ویر میرے بھائی تے او نعیم نامی صحابی جڑے نے کہندے نے پہلے اپنے گھر دی خبر تے لے پہلے اپنے گھر دی خبر تے لے ایویں چل پیا اللہ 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 اے کی خبر لواں آندے نے تیری بہن فاطمہ اور تیرا بہنوئی سعید بھی مسلمان ہو چکے ہیں تے عمر ادھر چل پیندا ہے کہندا پہلے انہاں دا تے علاج کرن اللہ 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 جس ویلے چل پیندا تے ہمشیرہ دے دروازے وچ کن لگا کے سندا تے ہمشیرہ قرآن دی تلاوت کر رہی ہے قرآن پڑھ رہی ہے خامد کول بیٹھا تے عمر دروازے تے دستک دیندا دروازہ کھولیا تے عمر نو غصے اندر ویکھیا عمر نے پوچھیا اور تسی کی پڑھ رہے ہو تسی کیڑا کلام پڑھ رہے ہو کہندے نے اسی تے قرآن پڑھ رہے ہیں اسی قرآن دی تلاوت کر رہے ہیں پہلے بہنوئی شہید نو مارنا شروع کر دیتا ہے تے بہن اپنے خامد نو چھڑان لگی ہے اپنے بھائی کولوں تے بھائی نے غصے اندر آ کے بہن دا چہرہ بھی زخمی کر دیتا ہے جوش اس قدر ہے اللہ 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 سوچیا کی ہے عمر کہندا کہ اے او بہن کہ عمر اے دے وال ویکھدا سی تے اے دیاں نظراں ہی نہیں سن اٹھ دیاں
اللہ اللہ اللہ، اے تے عمر دی آواز سن کے لرز جایا کر دی سی، آج اینی دلیر کیوں ہو گئی ہے؟ اللہ اللہ اللہ، آج اینی بے باک کیوں ہو گئی ہے؟ تے بابا جی فرماندے نے سوچ کے بیٹھے آنکھے فاطمہ بہن نی، سوچ کے بیٹھے آنکھے فاطمہ بہن نی، لیا کے سنا جو کچھ پڑھیا دن رہننی، بنا او دے آوے میرے دل تائیں چین نی، تو پڑھن دے لائق نہیں بہن پکار دی، چوک مدینے والی احمد سرکار دی۔ بہن کی کہندی ہے تو نہ پڑھن دے لائق ہے نہ پڑھن دے لائق ہے۔ اللہ اکبر اللہ، بھائی تسی نہ پاک ہو۔ بہن کہن لگی ہے بھائی تسی نہ پاک ہو، تسی پاک نہیں، اے قرآن نو پاک ہو کے ہاتھ لگا سکتے ہو، نہ پاکی دے اندر تسی ہاتھ نہیں لگا سکتے، پہلے غسل کرو پھر میں تواڈے ہاتھ اندر دے دیاں گی۔ انہوں نے غسل کیتا تے قرآن پڑھنا شروع کیتا تے پتھر دل موم ہو گیا۔ بہن دے اگے عمر پھر واسطے پاؤں دا، بہن دے اگے عمر واسطے پاؤں دا، لیا کے سنا تو چشمہ ایمان دا، او تو ہی سنائی میں نہیں ہاتھ لگام دا، تو ہی سنائی میں نہیں ہاتھ لگام دا، تاہاں دیاں آیتاں بین کڈ کھلار دی، جو مدینے والی احمد سرکار دی سورہ طٰہٰ پڑھنی شروع کر دیتی ہے۔ جس ویلے بہن ایتے پہنچی ہے اللہ اکبر اللہ، آمنو باللہ ورسولہ، جس ویلے ایتے پہنچے نا تے زارو کے تار رو پیندے نے تے کھڑے ہو جاندے نے، آندے نے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے، میرے ویر میرے بھائی، طٰہٰ دیاں آیتاں نے تے شاعر گل بڑی پیاری کردا ہے، طٰہٰ دیاں آیتاں اجے پہلی آئیاں سی، عمر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی، چھم چھم روندے نالے دیندہ دہائیاں سی، ہنجواں نال داڑھی پج گئی سردار دی، جو مدینے والے احمد سچیار دی، ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی، ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی، رو رو بخشا لواں جڑے بولے میں بولنی، اج نبی تو سٹا میری جندڑی نو گولنی، تو جان دے لائق نہیں بہن پکار دی، جو مدینے والی احمد سچیار دی۔ تے بہن کی کہندی ہے تو چور سرکاری بے ادب رسول دا، تو چور سرکاری بے ادب رسول دا، دشمن ہمیشہ رہے تو نبی مقبول دا۔ تے ان کی کہندا ہاتھ کڑی دا ہوندا حکم عدول دا،
میں ہاتھ کڑی لا کے کھڑسا طرف دربار دی جو کہ مدینے والی احمد سچیار دی۔ تے ہن عمر کی کہندا آ ویکھیا جے دھیان نال ذرا اپنا ہی صافا دیندا آ ویکھو دلیریاں۔ بہن کہندی ہے تینوں انج نہیں لے کے جانا، تیریاں باواں نوں کت کڑی لا کے کھڑنیاں نے، اللہ اکبر اللہ، تیرے بازو جکڑنے نے، اس طرح تینوں دربار رسالت دے اندر نہیں لے کے جاواں گی۔ تے عمر بلا کی آندا ہے اپنا ہی صافا دیندا آ ویکھو دلیریاں، فاطمہ کٹ کے بن لے باواں تو میریاں، عمر دیاں باواں پین پچھا اولیریاں، صافے دی گنڈ ہن کٹ کے مار دی، جو کہ مدینے والی احمد سچیار دی۔ میرے ویر میرے بھائی توجہ کردہ جائیے، صفا پہاڑی تو چند قدم اگے حضرت ارقم دا گھر سی، اس جگہ تے اللہ اکبر اللہ، میرے ویر میرے برادر حضور علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے اوتھے بیٹھے ہوئے نے تے حضرت حمزہ پیرا دے رہے نے۔ اللہ اللہ اللہ، پیرا کس واسطے دے رہے نے کہ کوئی ظالم کوئی کافر حملہ نہ کر دے۔ حمزہ نے عمر نو آوندیاں ویکھیا تے عرض کیتا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، عمر آ رہا، اللہ اللہ اللہ، تے رب خیر ہی کرے۔ اے تو پتا چل دا کہ عمر دور جاہلیت دے اندر بھی باروب سن، تے دور ہدایت دے اندر تے اللہ نے عزتیں عطا کر دتیاں نے، بلکہ اسلام نو اللہ نے عمر فاروق نال عزتیں عطا کر دتیاں نے۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، عمر آ رہے ہیں تے حل چل جائی مچ گئی۔ امیر حمزہ فرماندے نے محبوب سونے ہو، عمر آ رہے ہیں رب خیر کرے، پتہ نہیں اے دا ارادہ کیویں دا ہے۔ اچھا چلو اگر اے دی نیت اچھی ہے تے الحمدللہ، جے اے دی نیت اچھی نہ ہوئی تے پھر اے دا فیصلہ امیر حمزہ دی تلوار کر دے گی۔ اللہ اللہ اللہ، تے محبوب فرماندے نے اے عمر خود نہیں آ رہا، اینو عرش والا رب لے آ رہا آئی۔ عمر خود نہیں آ رہا، اینو عرشاں والا رب لے آ رہا۔ عمر مصطفیٰ نے منگیا، اللہ نے دے دیتا، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، دشمن پرانے نو مرید بنا لیا، گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا، تے عمر نو چودر مل گئی آلہ دربار دی، جو کہ مدینے والے احمد سچیار دی۔ اللہ اللہ اللہ، میں دسنا یہ چاہنا کہ ابو بکر آئے نے تے خود آئے نے، عثمان آئے نے خود آئے نے، علی المرتضیٰ آئے نے خود آئے نے، طلحہ آئے نے خود آئے نے، زبیر آئے نے خود آئے نے، سعید آئے نے خود آئے نے، عبد الرحمن بن عوف آئے نے خود آئے نے، ابو عبیدہ آئے نے خود آئے نے، بلال آئے نے خود آئے نے، صہیب آئے نے خود آئے نے، مگر عمر نو مصطفیٰ نے رب کو مانگ کے لے آئے۔ اللہ اللہ اللہ، عمر نو رب کو میرے تے تیرے پاک پیغمبر نے مانگ کے لے ہے۔ اللہ اللہ اللہ، جس ویلے لے آیا نا تے عمر چل پے نا، چلے اسلام دے رستے تے چلے، تے چلیا عمر رضی اللہ عنہ،
ते तकदीर ले आई, सत्ता आसमाना उत्ते पै गई उमर दी दुहाई। वाह वाह रब्बा तेरी बेपरवाही, ते चलेगा वार केड़ा एदी तलवार दी। उमर आए ने ना ते हुण इन्हां दी तलवार भी निकल गई है। आंदे ने जेड़ा इस्लाम दे रस्ते अंदर रुकावट बनेगा हुण ओदा फैसला उमर दी तलवार कर देवेगी। अल्लाह अल्लाह अल्लाह। पहले की है इस्लाम कबूल नहीं किया, भैन नूं भी मारिया, बहनोई नूं भी मारिया, ते जदों कुरान सुनिया, कुरान पढ़िया, वेखिया ते दिल ते ऐसा असर होया, कहंदा हुण मैनू कलमा पढ़ा दिओ ते मैनू उस सरकार को लै चलो जिन्हें तुहानू ये मोती दिते ने। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे वीर मेरे भाई, अल्लाह अकबर अल्लाह। ते भैन कहन रही है कि तुहानू उथे लैके भी नहीं जाना इंज, ते तुहानू कुरान भी नहीं फड़ाना, तुसी पहले गुसल करो, पाक हो, फिर कुरान फड़ावांगे। ते जे उथे जाना ते तुहाडियां मुश्कां बन्नणियां ने, तुहाडे हत्थां नू कड़ियां लगाणियां ने, इंज नहीं लैके जाना। अल्लाह अल्लाह अल्लाह। ते उमर वाला की आंदा, उमर आखदा बहन पावे उजड़े नू मैनू कोल उस सरकार दे लै चलो जिथों चुने ने तुसां ए फुल नूरी, मैनू विच उस गुलजार दे लै चलो। हक सच दे सौदे होन जिथे, हक सच दे सौदे होन जिथे, मैनू विच उस बाजार दे लै चलो। घरों आया सा मारन मैं पापी बन के, उमर की आंदा घरों आया सा मारन मैं पापी बन के, हुण मैनू मार दे लै चलो। मता उमर दी उमर बर्बाद हो जाए, जिथे उमर संवारे उथे लै चलो। उन्हें आखिया मैनू हुण उथे लैके चलो जिथे उमर दी उमर संवर जाए। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे वीर मेरे बरादर, मैं दसना ये चाहना वा कि जनाबे उमर रजी अल्लाह तआला अन्हो दौरे जाहलियत दे अंदर भी बारोबरा ने, लेकिन जदों अल्लाह ने इस्लाम दी समझ अता की है ते फिर जनाबे उमर ने इंसाफ ते अदल दा ऐसा तराजू लगाया, अल्लाह अकबर कबीरा। कोई एक बच्चा बल्कि कोई एक जानवर भी भूखा प्यासा नहीं रहा। मेरे वीर मेरे भाई, आइए न जरा तवज्जो फरमाइए। जनाबे उमर ने कलमा पढ़िया तो मुसलमान हो गए ने। आज मुसलमान बनने वास्ते मेरे वीर कलमा पढ़ाया जाता, किसे ईसाई नू पढ़ाया जाए, किसे हिंदू बुद्ध मत नू कलमा पढ़ाया जाए, तो फिर वाला की किया जाता है अल्लाह अकबर अल्लाह। हुण तू कलमा ते पढ़ लिया, हुण तू हनफी बरेलवी बनना, देवबंदी बनना, सोहलवर्दी बनना, जगड़ालवी बनना, हुण तू की बनना? अल्लाह अल्लाह अल्लाह। और मेरे वीर मेरे बरादर, मुसलमान होने वास्ते शर्त कलमा पढ़ लिया, हुण तौहीद और रिसालत ते अमल करना ते नमाज़ां अदा करनियां ने। ते इत्थे मुसलमान कलमा पढ़ के ईमान दा इस्लाम दा दावा करने वाले, अल्लाह जानदा जो चीज अगे चढ़ती है रगड़ी आउंदे, छड्डदे ही शै कोई नहीं। ते दुआ करते ने अल्लाह हुक्मरान उमर जैसा अता कर दे। हैं अपनियां करतूतां कालियां ने ते हुक्मरान उमर बिन खताब मंगन डे ने। और मेरे वीर मेरे भाई, हुक्मरान तां दुरुस्त हो सकते ने जे अवाम दुरुस्त हो जाए। अपना अपना मुहासबा करना होएगा। कोई किसे नू चोर कहंदा,
کوئی کسے نو ڈاکو کہندا، اے سیاست نہیں ہے، جہالت ہے۔ اور میں کہاں گا میرے ویر میرے بھائی، اسلام نو ترجیح دیو، قرآن نو ترجیح دیو، میرے برادر محمد مصطفیٰ دے فرمان نو ترجیح دیو، کوئی اسلام والا حکمران تلاش کرو، انشاءاللہ الرحمن معاملے سارے درست ہو جان گے۔ تے اسلام والا قرآن والا میرے تواڈے کولوں ووٹ لین آ جائے، اسی کہنے ہیں جناب تانوں تے پولیس نے ایکو جھٹکے جی گیڑوں باہر کڈ دینا ہے، تے تسی ساڈے نال کتھے چلنا ہے؟ میرے ویر میرے برادر میرے بھائی، جے سوچ ایسی ہوئے گی پھر ساڈا مقدر ذلت ہوئے گی، تے جے سوچ اے ہوئے کہ عزت اور ذلت دا مالک صرف عرشاں دا رب ہے، پھر کوئی چودھری، کوئی وڈیرا، کوئی ایم پی اے، کوئی ایم این اے کسے نو عزت دے سکدا نہیں دے سکدا۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، عزت ملنی ہے تے اسلام اندر ملنی ہے۔ جناب عمر نو عزت ملی تے اسلام چوں ملی، تے اسلام نو عزت جناب عمر دے نال اللہ نے عطا کر دیتی۔ اللہ اللہ اللہ، میرے برادر میرے بھائی، میں دسنا اے چاہنا کہ مسلمان بنن واسطے کلمہ ہی کافی ہے، اگے مکتبہ فکر قبول کروانا کہ تو فلاں مکتبہ فکر نال اٹیچ ہو جا، تو بریلوی بن جا، تو سنی بن جا، تو جناب وہابی بن جا، تو فلاں ہو جا، تو فلاں ہو جا، اینا باتاں اندر نجات، اینا باتاں اندر نجات میرا خیال ہے تہاڈی اینا باتاں اندر ہی ہے، نہ منہ ہلاندے ہو، نہ سر ہلاندے ہو، نہ داد دیندے ہو کہ واقعی اینا باتاں اندر نجات نہیں ہے۔ اللہ اکبر اللہ، نجات کس بات اندر ہے؟ اللہ فرماندے نے اولئک الذی امتحن اللہ قلوبہم للتقوی، نجات تقوی اندر ہے، جدے اندر تقوی ہوئے گا او دے واسطے نجات ہوئے گی، جدے واسطے اللہ اکبر نجات ضروری ہے انہوں تقوی اختیار کرنا بھی ضروری ہے۔ اے نہیں کہ او دے اندر تقوی نہ ہوئے، رب دا ڈر نہ ہوئے تے او نجات منگدا پھرے۔ سب تو پہلے رب دا ڈر ہونا چاہیے۔ صحابہ دے دلاں نو اللہ نے ویکھیا تے اللہ فرماندے نے مینوں انہاں دے دلاں دے اندر میرے ڈر تو علاوہ کوئی شے نظر ہی نہیں آئی۔ میرے برادر میرے بھائی، ان عمر رضی اللہ عنہ اسلام قبول کر لیا، دائرہ اسلام اندر داخل ہو گئے نے، تے اس تو پہلے نماز پڑھی جا رہی ہے تے چھپ کے پڑھی جا رہی ہے، عبادت کیتی جا رہی ہے، چھپ کے کیتی جا رہی ہے۔ اللہ اللہ اللہ، عمر اللہ جتھے تیرا عمر لیٹے ہے کروڑوں بار انہاں دی قبر تے رحمتاں فرما۔ اللہ اللہ اللہ، اسلام نو عزت ملی تے عمر فاروق دے نال ملی۔ آج کچھ لوگ کہندے نے کہ اسلام دے اندر انہاں دا حصہ ہی کوئی نہیں۔ میں کہنا کہ جناب عمر فاروق رضی اللہ عنہ انہاں نو اسلام دی خدمات دے وچوں کٹ دیتا جائے تے باقی پیچھے بچدا ہی کچھ نہیں۔ اللہ اللہ اللہ، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہم اعز الاسلام بأبی جہل ابن ہشام او بعمر ابن الخطاب۔ آقا فرماندے نے عمر فاروق نے کہ حضور اگر میرے مسلمان ہون دے باوجود تسی چھپ کے نمازاں ادا کرنیاں نے تے پھر میرے مسلمان ہون دا فائدہ کوئی نہیں، میرے اسلام قبول کرن دا پھر فائدہ کوئی نہیں۔ اللہ اللہ، تے آج میں جے
बच्चे दी बरात ना लैके गया तो मेरा तो नक नहीं रहना, मेरी तो बरादरी नाराज हो जाएगी। तो जे मैं पिंड दे चौधरी वास्ते झूठ ना बोलिया तो चौधरी नाल ताल्लुक टुट जाएगा। है मेरे वीर मेरे भाई, सैयदना उमर बिन खत्ताब फरमांदे ने, महबूब सोने हो अज तू बाद नमाजा छुप के नहीं पढ़िया जान गिया, बल्कि बैतुल्ला दी छत ते अजान होएगी, बैतुल्ला दे अंदर नमाज होएगी। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे वीर मेरे भाई, उमरे फारूक तलवार लाके आ गए ने ते अगे अगे चलते जा रहे ने ते पिछे 33-34 या 34-35 मुसलमान चल पेंदे ने ते उमरे फारूक ऐलान करते ने कि जिन्हें अपनिया बीवियां नू रंडिया करवाना, बच्चियां नू यतीम बनाना, वो आए मुसलमाना नू हरम दे अंदर नमाज पढ़न तो रोके, आए किसी दे अंदर जुरत है तो रोक के दसे बैतुल्ला दे अंदर अगर अल्लाह अकबर अल्लाह बा जमात नमाज दी अदायगी हुई है तो ओ फारूक आजम दे मुसलमान होने दे बाद ही हुई है। अल्लाह अल्लाह अल्लाह। फारूक आजम दियां इन्नियां खिदमात ने कि उन्होंने इस्लाम चू कट दिता जाए तो इस्लाम दे अंदर बाकी बचता ही कुछ नहीं। मेरे वीर मेरे भाई, हजूर अलैहिस्सलाम ने फरमाया, मालकी का शैतान फज्जन इल्ला साला का फज्जन गैरा फज्जक। आका फरमाते ने, आ उमर तू जिस रस्ते ते चल रहे होए शैतान और रस्ता ही छड़ देंदा है ते असी तुसी जिस रस्ते ते शैतान ना होए असी उस रस्ते ते चलदे ही नहीं। जिथे कोई शरारत ना होए, कोई शुगल मेला ना होए, कोई लड़ाई झगड़ा ना बन सके, असी उस रस्ते ते चलदे ही नहीं। अज दी दिन नहीं सौखा गुजरिया, मजा नहीं आया, चस नहीं आई। क्यों? कोई शुगल दंगा फसाद तो होया ही नहीं ना। अल्लाह अल्लाह अल्लाह। ये साडा ईमान है मेरे वीर मेरे बरादर। जिदा रास्ता शैतान छड़ दे फिर ओदी गल रब रहमान क्यों ना मन्ने। अल्लाह अकबर कबीरा। उम्मुल मोमिनीन ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने, इन्नल कुरआन यनज़िलु फी बुयूतिना। ऐ उमर कुरान साडे घर अंदर नाज़िल हुंदा है, लेकिन नाज़िल हुंदा ते तुहाडे मशवरे दे मुताबिक नाज़िल हुंदा है। कुरान साडे घरां च नाज़िल हुंदा है, लेकिन उमर तेरी राय के मुताबिक नाजिल हुंदा है। अल्लाह अकबर कबीरा। मेरे वीर मेरे बरादर सुनिए जरा ध्यान नाल। उमरे फारूक अर्ज करते ने, अल्लाह दे पाक नबी मेरा जी चाहता कि तवाफ दे नाल 7 चक्कर मुकम्मल करके मुकामे इब्राहिम ते 2 रकअत नमाज अदा की जाए। कौन कहते ने? जनाबे उमर कहते ने, मेरा दिल ये चाहता है कि आ अमल किया जाए। अल्लाह अकबर अल्लाह। उमर ने मशवरा दिता, अल्लाह ने कुरान बना के नाजिल फरमा दिता कि अमत तक हाजी होते नफल पढ़ते रहेंगे। जनाबे उमर फारूक नू सवाब मिलता रहेगा। हजूर अलैहिस्सलाम नू मशवरा दिता, अज़वाजे मुतहरात नो गैर महरमा तू पर्दा करवाना चाहिए। ते हुक्म नाज़िल होया, या अय्युहन नबिय्यु कुल्ल अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन। ऐ नबी अपनियां बीवियां नो, अपनियां बेटियां नो और मोमना दियां औरतों नू फरमा दिओ कि वड्डियां वड्डियां चादरां अपने जिस्मां ते ओढ़ लैन। ये हुक्म किदा है? हुक्म रब्बुल आलमीन दा है।
نازل محمد کریم تے ہویا، مشورہ عمر فاروق رضی اللہ عنہ دا۔ اللہ اکبر کبیرہ۔ اج سن لو بیبیو بہنوں بیٹیو، اللہ اکبر اللہ، جس ویلے کروں نکلنا ہے چادر وڈی لینی ہے، پردہ کرنا ہے، جس ویلے پردہ ہوئے گا اکھ اندر حیا ہوئے گی، تسی شیطان دا شکار نہیں بن سکو گیاں۔ میرے بھائی میرے برادر، اسلام اندر عزت ہے، اسلام اندر عورتاں واسطے پردے دا حکم مشورہ عمر فاروق نے دیتا۔ نبی دیاں بیویاں واسطے جے پردے دا حکم آیا، مومنہ دیاں بیٹیاں واسطے پردے دا حکم آیا، تے عام مسلمانہ دیاں بیٹیاں واسطے بھی پردے دا حکم آیا، تے پھر سانوں کی تکلیف ہے، اسی کیوں نہیں پردہ کردے کرواندے؟ ہے جی پردے چ کی ہون جی حیا ہونی چاہیے، بے حیائی دا تے بازار گرم ہے۔ جے کوئی جوان لڑکا او دے گھر ہمشیر ہے بہن ہے، او اپنی بہن نو نہیں ویندا، او دوسرے دی عزت نو ویندا، او اپنی ماں وال نہیں ویندا، او دوسرے دی عزت نو ویندا، او اپنی پھپھی وال نہیں ویندا، اور دوسرے دی عزت وال ویندا۔ اے مسلمانی ہے۔ اللہ نے قرآن اندر فرمایا کہ اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو اور عام مسلمانہ دیاں عورتوں نو پردہ کرواؤ۔ اے دے نال کی ہوئے گا؟ فحاشی ختم ہوئے گی، معاشرے اندر امن ہوئے گا، سکون ہوئے گا۔ میرے ویر میرے بھائی، عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسے حکمران گزرے نے، ایسے حکمران گزرے نے۔ ایک دن ایک سنگلاخ جئی زمین ہے، او دی طرف جا رہے نے، تے اونا دا جناب ایک خادم نال ہے جنہ دا نام اسلم ہے رضی اللہ تعالی عنہ، او بھی صحابی نے۔ میرے ویر ایک جگہ تے نا آگ جلن دی روشنائی کوئی لاٹ نظر آئی، تے جناب عمر فرماندے نے کہ اسلم یار انج کریے کہ اے کوئی مسافر نے انہوں سردی لگ دی ہوئے گی تے آگ سیکن رہے نے، چل ہاں پتا تے کریے۔ جس ویلے اگے گئے نا تے ایک عورت تے چھوٹے چھوٹے بچے، تے اس عورت نے ہانڈی چولہے تے رکھی ہے تے بچے بلک رہے نے، اللہ اللہ اللہ، بچے رو رہے نے۔ تے جا کے کہندے نے تسی کون ہو؟ انہیں کہا کہ میں دور دراز تو آن والی ایک اجنبی عورت ہاں۔ تے جناب عمر کہندے نے اگر اجازت ہوئے تے اسی نیڑے آ جائیے۔ تے بی بی حیا والی، انہیں کیا عمر اے تو انہوں پتہ ہی نہیں کہ عمر نے، انہیں کیا اگر تہاڈی نیت درست ہے تے پھر آ جاؤ، جے تہاڈی نیت اندر کوئی خرابی ہے تے میرے نیڑے نہ آیا جی۔ اللہ اللہ اللہ۔ اچھا سیدنا عمر بن خطاب کہندے نے تینوں ساڈے کولوں کوئی خطرہ نہیں ہونا چاہیے، اسی بالکل ایمانداری نال تیرے کول آواں گے، کوئی پریشانی والی گل نہیں۔ کول گئے، پوچھیا بی بی اے بچے کیوں رو رہے ہیں؟ اس واسطے رو رہے ہیں کہ میرے کول کھان واسطے شے کوئی نہیں۔ اچھا حضرت عمر بڑے پریشان ہوئے۔ حضرت عمر اتھوں نسے، دڑکی لگا دیتی، چین نہ ملیا، آخری گل ختم کرن لگا۔ جس ویلے بیت المال دا دروازہ کھولیا نا تے آٹے دا بوری یا توڑا چکیا تے کہن لگے اسلم میرے کندھے تے نا آٹے دی بوری رکھ دے تاکہ لے کے انہاں دے کول جانی ہے۔ تے حضرت اسلم کہن لگے سرکار تہاڈا خادم تہاڈا نوکر جے تہاڈے کول موجود ہے میرے کندھیاں تے رکھو۔ 3 دفعہ یہ ہوئی تکرار ہویا تے سیدنا عمر فرمان لگے اسلم آج اے میرا بوجھ تو اٹھائیں گا، کل قیامت والے دن میرے گناہاں دا بوجھ کون اٹھائے گا؟ اے میں چک کے لے کے جاواں گا۔ اس عورت دے کو لے کے گئے اور کوئی حکمران تے وخا ہے صاحب، لے کے گئے نے، جا کے اتھے رکھ دیتا ہے آٹا۔ آٹا خود گنے امیر المومنین نے، آٹا خود بنایا اور چولہے تھلے آگ لگائیے،
ہانڈی پکائی روٹیاں پکائیاں وہ بچیاں نو دتیاں نے ہن بچے مسکران لگ پے نے تے امیر المومنین تھوڑا جا پیچھے ہٹ کے نا تے بیٹھ گئے تے اسلم کہندا ہے امیر المومنین اسی اپنا کام تے کر لے ہن چلیے کیوں بہ گئے ہو واہ سبحان اللہ جتھے امیر المومنین سیدنا عمر فاروق لیٹے نے اللہ کروڑوں بار رحمتہ نازل فرمانا آندے نے پہلے انہاں نو بلکدیاں ویکھیا ہن انہاں دی خوشی تے ویکھ لواں انہاں دی مسرت تے ویکھ لواں اللہ اکبر اللہ ایتھے علاقیاں دے علاقے بھوک نال مر رہے نے تڑپ تڑپ کے مر رہے نے حکمراناں نو اپنی حکومتاں دی فکر پئی ہے کوئی آندا میں وزیر بن جاں کوئی آندا میں مشیر بن جاں کوئی آندا میں وزیر اعظم بن جاں کوئی آندا وزیر اعلیٰ بن جاں اور ظالموں کل قیامت والے دن اپنے رب نو کی جواب دے ہوگے یتیم مسکین غریب بھوک نال مر رہے نے مہنگائی دا بازار گرم کر دیتا ہے کوئی کہندا جی فلاں نے کیتا ہے فلاں نے کیتا ہے اور ظالموں اج بھی اگر اسی اے موازنہ نہ کیتا کہ ساڈے حکمران ظالم کیوں نے پھر اسی کدی بھی موازنہ نہیں کر سکاں گے اس تو پتہ یہ چلتا ہے کہ ساڈے اندر خامیاں نے کمزوریاں نے کمیاں نے اسی اپنی خامیاں دور کریے اسی اپنی خامیاں دور کران گے اللہ عادل حکمران عطا فرمائے گا اللہ کو دعا ہے میں جو کچھ سنیا ہے تساں جو کچھ سنیا میں جو کچھ سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب